ہاں ٹھار گئے تھا مار گئے دی سونی سونی چال جی کر سادیا واری جاواں سونا رے من موڑا رے حق سونا رے من موڑا رے حق سونا رے من موڑا رے آمین میرا لال جی کر سادیا واری جاواں اپنی کوئی گل نہیں کرتا رب دی بولی بولے اپنی کوئی گل نہیں کرتا رب دی بولی بولے سن کے مٹھڑے بول اڑیوں من میرا پیا ڈولے من میرا پیا ڈولے کیا باتاں سیارا کیا باتاں سیارا کیا باتاں سیارا تے کالے کالے بال جی کر سازیا واری جاواں آمین تیرا لال جی کر سازیا واری جاواں یہ خود پنجابی کی مشہور نام انشاءاللہ صلاۃ و سلام پڑھیں گے پھر نماز انشاءاللہ نماز کا بھی ٹائم ہوگا بڑی مشہور نعت سنتے رہتے لگیاں نے موجاں ہن لائے رکھی سونیا لگیاں نے موجاں ہن لائے رکھی سونیا لگیاں نے موجاں ہن لائے رکھی سونیا چنگے آگے مندیا چنگے آگے مندیا نی بھائی رکھی سونیا لگیاں نے موجاں ہن لائے رکھی یا لگیاں نے موجاں آقا دے غلام دا میں ادنا غلام لوکی مینو خاص کہندے آمد میں آمان یا رسول اللہ آقا دے غلام دا میں ادنا غلام لوکی مینو خاص کہندے آمد میں آمان پردہ جی پایا ایتے پائے رکھی سونیا پردہ جی پایا ایتے پائے رکھی سونیا چنگے آگے مندیا چنگے آگے مندیا نی بھائی رکھی سونیا لگیاں نے موجاں لائے رکھی سونیا لگیاں نے موجاں کسے نور میں اپنا دکھڑا سنایا نہیں تیرے باجو کسے میں سینے نال لایا نہیں یا رسول اللہ کسے نور میں اپنا دکھڑا سنایا نہیں تیرے بعد کسے میں سینے نال لایا نہیں سینے نال لایا سینے نال لایا لائی رکھی سونیا سینے نال لایا لائی رکھی سونیا چنگے پیاندے مندیا چنگے
چنگیا تے مندیا نبھائی رکھی سونیا لگیا نے موجا نا تیرا لے کے آقا غلام سارے سجے نے قسم خدا دی تساں عیب میرے کجے نے لگے ہوئے عیبانو مکے ہوئے عیبانو چھپائی رکھی سونیا مکے ہوئے عیبانو چھپائی رکھی سونیا مکے ہوئے عیبانو چھپائی رکھی سونیا چنگیا تے مندیا نبھائی رکھی سونیا ایک دو اشعار علامہ اقبال کی فرمائش الف اللہ چمبے دی بوٹی تے میرے مرشد من وچ لائی نفی اسبات دا پانی ملیا ہر رگے جائی بغداد شہر دے کی نشانی تھے اچیاں لمیاں چیراں بغداد شہر دے میں ٹکڑے مغزوں نال کرسا میرا میرا مرشد دا دیدار وے باہو مرشد دا دیدار وے باہو مرشد دا دیدار وے باہو تے مینوں لکھ کروڑا